تے شعر تے سناؤ۔ عرض کیتا اے۔ ہاں، کری جاؤ۔ عرض کیتا اوہنے۔ عرض کیتا اے۔ عرض کیتا اوہنے۔ ہاں، سناؤ، سناؤ شعر۔ ہم نے کب تجھ سے ملاقات کا وعدہ چاہا؟ اج جدوں میں نہاتا ساں، تسی کہیا فریش ہو گیا، آ۔ ہم نے کب تجھ سے ملاقات کا وعدہ چاہا، دور رہ کر تو تجھے اور بھی زیادہ چاہا۔ یاد آیا ہے ہمیں تو اور بھی شدت کے ساتھ، بھول جانے کا تجھے جب بھی ارادہ چاہا۔ واہ۔ گلا ٹھیک کر لے جے کڑی متاثر کرنی ہوئی۔ ہاکراں دی آواز ہو گئی۔ آپ میری جان سنائے گی۔ ہاں، میں تہاڈے اتے شعر لکھیا اے۔ میرے اتے؟ ہاں، جا کے نہا کے مٹا دیو۔ اوہدا غصہ کاہدا اے؟ سنو جی شعر تہاڈے تے۔ ارشاد، ارشاد۔ کہندا بکری چڑھی پہاڑ تے۔ واہ۔ تے دوجے پاسوں اتر گئی۔ کیوں؟ اتے بکرا سی، اوہنوں کہندا سی با، با۔ آپ کو آتا ہے؟ بالکل آتا ہے جی۔ جی، سنائیں نا پھر۔ شعر دا تاں پتہ نہیں، کتا بلا میرے کول ہی ہوندا اے۔ ایہہ تے بڑا ماہر اے، ایہنوں کالا ہی نہیں آؤندا۔ اچھا۔ کہندا کہ حسن کہندا میں سب توں وڈا، میری دنیا زیارت کردی، تے دولت کہندی میں سب توں وڈی، میرا خلقت پانی بھردی، تے عقل کہندی میں سب توں وڈی، میں وچ کچہری لڑدی۔ تقدیر کہیا تسی تنوں ہی جھوٹے، میں جو چاہواں سو کردی۔ میری جان، میری زندگی۔ ہتھ نہ لاؤ، ہتھ نہیں لاؤنا مینوں بس۔ چلو کوئی شعر سناؤ شارٹ کر کے۔ کنی واری انج نہ کریا کر۔ شعر سنائیں، شعر سنائیں، شعر سنائیں۔ او توں گھروں بندے کیوں نہیں کڈھدا؟ چلو شعر سناؤ شارٹ جیہا۔ حالات بہت سخت نیں۔ تہاڈے نالوں رب دی رحمت دی آواز زیادہ اے۔ ہاں، بے شک۔ چلو سناؤ۔ ذرا بارش توں اچی آواز ہونی چاہیدی تہاڈی۔ گلا کر۔ او گل لمے قمیض ہوندے، پہلے وچھڑدے نہ، ایڈے چنگے جے نصیب ہوندے۔ اے ناظرین، ایہہ سی نصیبو لال دا حرام دا منڈا۔ اگلی گل تہانوں کڑی سنائے گی۔ چلو جی۔ کوئی بھی چیز اپنی جگہ پر نہیں رہی۔ تے زلزلے چ امب لین گئی سی۔ کیا ہے؟ اچھا، شعر ہے۔ شعر ہے۔ کوئی بھی چیز اپنی جگہ پر نہیں رہی، جاتے ایک شخص کے کیا کیا بدل گیا۔ شاید وفا کے کھیل سے اکتا گیا تھا وہ، جو منزل پہ آ کے رستہ بدل گیا۔ اچھا جی، ایہہ جی شعر سناؤ کوئی۔ مجھ شاپر چ وڑ گئی۔ واہ، کیا بات ہے۔ مجھ شاپر چ وڑ گئی، ہاں، میں تاں ڈر گئی۔ سالیا، تینوں کیا؟ توں پچھوں نکل کے کہیں چھپک، چھپک، چھپک۔ تینوں کیا شعر سنا، توں بھین دی طلاق پڑھدا پیا۔ او چک لیا اوئے، چک لیا۔ اوتھے لگا ٹٹ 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 ٹٹ۔ Hello, Dad. ہائے بیٹا۔ ڈیڈ، کیسے ہیں آپ؟ ہاں، زبردست۔ ڈیڈ، جلدی جلدی ایئرپورٹ پہ گاڑی بھیجیں۔ ہیں؟ وجہ؟ ڈیڈ، میں پاکستان آ چکا ہوں۔ بغیر دسیوں؟ سرپرائز ہے، ڈیڈ۔ اللہ، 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 اللہ۔ تے پتر، گڈی تے نہیں آ سکدی؟ کیوں، ڈیڈ؟ اوہدے دوویں پہیے سڑے۔ ہاں۔ تو کیا کروں، ڈیڈ؟ آ پتر، اوتھوں ٹیکسی کرا کے آ جا۔ ٹیکسی والا بہت پیسے مانگ رہا ہے، ڈیڈ۔ پتر، کوئی سستی جیہی لے کے آ جا۔ ہن کوئی مسکین جیہی ویکھ کے کر لے۔ میں فون تے لگا، تینوں آواز آئی؟ نیٹ ورک بہت اچھا۔ یار، ایہہ نہ ہووے تے۔ پتر، کوئی سستی، تیری پھپھی ویہلی؟ اوہ تے گزرنے گئی 24 گھنٹے لئی۔ آ پتر، نہیں تاں اوتھوں کوئی سستی جیہی لے کے آ جا۔ Okay, dead. Okay. کون آ رہیا صاحب جی؟ ہاں جی؟ کون آ رہیا؟ اوئے، گھر نوں سجا دیو، کھانے بنا دیو چنگے چنگے، میرا پتر آ رہیا باہروں۔ بنا لینے، تسی پچھے چھت وی پوا لو، سارے گلے ہو گئے۔ کون آ رہیا اے؟ اوئے، میرا پتر آ رہیا اے۔ او جیمی آ رہیا جی۔ جیمی آ رہیا، جیمی۔ جیمی۔ او میں صدقے جاواں، جیمی باہر دے ملکوں آ رہیا۔ ہاں۔ واہ بھئی واہ۔ میں کہیا، ہاں جی۔ او جیہدا ویاہ آ گئی۔ کی رولا اے؟ آ گئی۔ ہاں جی۔ کی رولا اے؟ او ساڈا پتر آ رہیا جیہڑا تیرے چوں نہیں ہویا۔ اچھا، میں وی کہواں کچن چ چھری کیوں نہیں لبھدی پئی؟ ہاں۔ اوہ تے تیار ہوئی۔ میں بیٹھا۔ ایہہ میرا پتر اے۔ ہیں؟ کون سی؟ آ رہیا ذرا باہروں۔ آ رہیا، آ رہیا، آ رہیا، باہروں جیمی آ رہیا، جیمی۔ ایہہ تہاڈی بیوی اے؟ ہاں جی۔ آ رہیا۔ Hello, everybody! اے جھوڑا کنجر اے۔ No, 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 Daddo! اے، یس۔ ہیلو، ڈڈو! ڈڈو آہندا پیو نوں چھپڑ تے سٹتا۔ ڈڈو۔ ہیلو، ڈڈو! بارش آیا، تم بھی نکل آیا۔ او یا، یا۔ ڈیڈی، فادر، پیو، ابا۔ Okay, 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 I get it. آہو، جیہڑا ادھی راتیں بنین پا کے ویہڑے چ پھردا۔ This is the مفتا۔ لکھ لعنت تیرے تے۔ تہانوں میں کہیا سی نا، سرہانے تھلے 200-250 رکھ دیا کرو۔ 500 روپے رکھیا سی، توں ہویا سیں۔ او ماما! ماما نہیں، ماں، مدر۔ یا، یا، ڈیڈ، ادھر ماں مدر بولتے۔ ہاں۔ ادھر ماما۔ پتر، ادھر موٹیاں موٹیاں ہوندیاں۔ یا، یا۔ ادھر پتلی جیہی اے ماں۔ پاپا، ان کو کھلاتے پلاتے کچھ نہیں؟ پرسوں ڈرپ لوائی آ۔ پھر؟ ہاں، اوہناں نے ایہنوں ٹنگیا سی، ڈرپ لمے پائی سی۔ کیوں؟ بہتی لگ گئی سی۔ تیری والدہ بہت کمزور ہو گئی۔ یا، یا۔ کل نچھ ماری، شلوار ڈگ پئی۔ اچھا، سوری، سوری۔ Oh, Mister Karela! Hello, sir, welcome. Nice to meet you, Mister Karela. Thank you. Mister Karela, میں نے تم کو بہت مس کیا۔ اچھا جی۔ جب بھی لندن میں کوئی جلی ہوئی چیز دیکھی، تم یاد آئے۔ تہانوں وی بڑا یاد کیتا اے۔ کیسے؟ کل میں بازار سودا لین گیا۔ پھر؟ کتا مریا پیا سی، مینوں تہاڈی بڑی یاد آئی۔ ظاہری بات ہے، غم کے موقع پہ باپ کی یاد تو آتی ہے۔ منڈا تہاڈا بلا رہیا اے۔ ہاں جی۔ اے مسٹر کھیرا۔ Oh, Mister کھیرا، nice to meet you. کھیرا چک کڈھ کے۔ اوہ تہاڈی اپنی مرضی، بھاویں سادہ۔ Okay, okay, okay. ہاں جی بھی بیٹا۔ Okay, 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 okay. اوہ تے تیرا چاچا اے۔ Okay, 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 dad. آپ کو میں ایک تعارف کروانا تو بھول ہی گیا۔ ہاں۔ This is my secretary, Mister Boss. Oh, no! او کھوتی دیو بچیا، نہیں۔ یہ پھٹنے والا بم نو، اس کا نیم مسٹر بم۔ اچھا، بم پٹاکا، بم پٹاکا۔ Oh no, dad, اس کا نیم ہے مسٹر ٹھس بم۔ اک منٹ۔ السلام علیکم۔ یس، یس۔ کی حال اے؟ یس، یس۔ بس ہو رہی؟ یس، یس۔ پتی بچی کہ نہیں؟ یس، یس۔ دودھ بچیا؟ یس، یس۔ اچھا، بھین نہیں آئی؟ نو، نو۔ بڑا پڑھیا لکھیا۔ مام، چلیں مجھے میرا روم دکھائیں، کیونکہ میں بہت تھک گیا ہوں۔ ایکچولی ایروپلین میں کوئی بھی نان ٹکی والا نہیں آیا۔ پتر، کیہڑے جہاز تے آیا ایں؟ وڑیچ طیارہ۔ اوہ تے ایہہ نا اتے اتے پا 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 پا۔ میں بیٹھا اوہدی چھت تے، آہ ٹالی وجی میرے۔ آ وگ وی لاہ کے نا، ہے نا؟ مام، مجھے میرا روم دکھائیں پلیز، اور میرے سیکرٹری کا بھرپور خیال رکھیے۔ اوکے، اوکے، آ گیا۔ آ گیا، آؤ، چلو۔ ہیلو، کیا حال ہے؟ یس، یس۔ سفر کیسا رہا؟ یس، یس۔ What is your name? یس، یس۔ ایہہ وی میرے جیہڑا ای پڑھیا۔ نہیں، توں زیادہ پڑھیا، کالا بی اے کیتا۔ What is your name? یس، یس۔ ایہہ وی میرے جیہڑا ای پڑھیا۔ نہیں، توں زیادہ پڑھیا، کالا بی اے کیتا۔ ایہہ کی کہہ رہیا، پچھ ایہنوں۔ Your name? یس، یس۔ کچھ کھانا پینا؟ یس، یس۔ یس، یس۔ ایہہ میرا سالا اے۔ یس، یس۔ میں سوہنا واں نا؟ یس، یس۔ توں وی بھین دے دے۔ نو، نو۔ اپنے توں وی سکھی۔ ہیں؟ اگے کوئی گل بات نہیں، یس، یس، نو، نو۔ کتنا پڑھے ہو؟ یس، یس۔ چاہ پینی؟ یس، یس۔ ایتھے بھین وی۔ چیز دا پترا، پھڑ ایہنوں، پا لمیا، پا ایہنوں لمیا۔ یس، یس۔ اس توں علاوہ تینوں کوئی گل نہیں، کوئی گل نہیں آندی۔ میں تینوں ماریا؟ اوئے میری گل سن اوئے۔ رب ڈرامے والی مار۔ میں تینوں ماریا؟ کی؟ ڈرامے والی ماری اے؟ ڈرامے۔ ایہہ رکھ دے، ایہہ ڈرامے والی۔ سدھا ہو، ڈرامے تے پھڑائی اوہناں نے۔ ایہہ سر نہیں پاڑنا۔ آئیے، آپ کو آپ کا روم دکھائیں۔ یس، یس، یس۔ روم بڑا اچھا اے تہاڈا۔ آ، ایدھر۔ تم نے بھی پی مسٹر کریلا؟ نہیں، چاہ پی کے ٹرنا یار۔ تم نے بھی پی مسٹر کھیرا؟ نہیں، گرم پتیلی پھڑ بیٹھا۔ ایہہ کی کر رہے جمی بابو؟ تم کون ہوتی ہو پوچھنے والی؟ جمی بابو، میں شازیہ۔ کون شازیہ؟ دفع ہو جاؤ یہاں سے، میرا موڈ آف مت کرو۔ جمی بابو، بری چیز ہے۔ Oh, shut up! تم کون ہوتی ہے میرے لائف میں انٹرفیئر کرنے والی؟ جمی بابو، تہاڈا میرا بچپن رشتہ تے آیا ہے۔ او چھڑا، تم نے سوچ بھی کیسے لیا کہ تم جیسی دو کوڑی کی لڑکی اور جمی کی لائف پارٹنر، کبھی بھی نہیں۔ دفع ہو جاؤ یہاں سے۔ نا جمی بابو۔ او چھڑا، دفع ہو جاؤ۔ نکلو یہاں سے۔ شازیہ پتر، کی ہویا دھیے؟ ابا جی، جمی بابو کہندا میں ویاہ نہیں کرنا۔ میں گل کرنا پتر، میں گل کرنا۔ جمی پتر، جمی بیٹا۔ Oh, shut up, bloody old man! جانتا ہوں تم جیسے دو دو کوڑی کے غریبوں کو، جہاں کوئی دولت مند دیکھا نہیں اور جوان بیٹی کی جوانی کا جال پھینک کر پھنساتی ہو لوگوں کو۔ نہیں، نہیں۔ پیسے اینٹھتے ہو ان سے۔ نہیں، نہیں، جمی بابو، جمی بابو، میری دھی شازیہ نے تے بچپن توں لے کے جوان ہون تک صرف اکو ہی ناں لیا ہے، جمی، جمی، جمی۔ اور ادھر میں ہزاروں لڑکیاں جمی جمی کرتی ہیں، تو کیا جمی سب سے میرج بنائے گا؟ نو، نو۔ تم چاہتے ہو تمہاری بیٹی کی شادی میرے ساتھ ہو جائے؟ ہاں جمی بابو، میں ایہو ہی چاہنا، میری دھی دا ویاہ تیرے نال ہو جائے۔ تو جو کہوں گا کرو گے؟ ہاں، میں اپنی دھی دی خوشیاں دی خاطر سب کچھ کراں گا۔ تو ٹھیک ہے، کتا بن کر آؤ اور مجھ سے اپنی بیٹی کی خوشیوں کی بھیک مانگو۔ کتا؟ ہاں، میں اپنی دھی دی خوشیاں واسطے کتا بناں گا۔ میں کتا بناں گا۔ بو، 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 بو۔ گڈ ڈوگی۔ آج جو شخص اپنی بیٹی کی شادی میرے ساتھ کروانے کے لیے کتا بن سکتا ہے، کل وہ اپنی ضرورتیں پوری کرنے کے لیے اپنی بیٹی کا دلال۔ Shut up! Shut up! This is my house, my property. یہاں پر سب سے اونچی آواز صرف جمی کی ہے اور کسی کی نہیں۔ بری لگی نا میری بات؟ بری لگی نا؟ تو کس لیے کھڑے ہو یہاں پہ؟ دفع ہو جاؤ یہاں سے، دفع ہو جاؤ۔ چلے جانا، چلے جانا، چلے جانا، پر اک واری اوہدے کولوں تے پچھ لواں، جیہڑا کہندا سی میرا پتر تیرا تے تیری دھی میری۔ باہر نکل اوئے اللہ دتیا، اوئے باہر نکل۔ کی گل اے بھراوا، ایڈا رولا کیوں پایا ای؟ دس، خیر اے؟ تیرے تے میرے 30 سال دے یارانے دے منہ تے تیرے پتر نے اج چپیڑ مار دتی اے۔ او کی بجھارتاں پان ڈیا یار؟ اوہ کہندا میں شازیہ دے نال ویاہ نہیں کرنا۔ ایویں نہیں کرنا؟ ہنے پچھ لینا میں ایہنوں۔ اے جمی باؤ، ایہہ کی کہہ رہیا؟ Shut up, Dad. Shut up. This is my life, Dad. اور اپنی لائف کا ڈیسیژن لینے کا حق صرف مجھے ہے اور کسی کو نہیں۔ کیا چاہتے ہیں آپ کہ لندن میں اتنا بڑا بزنس، اتنی پراپرٹی کس لیے کہ پاکستان آ کر اس جیسی دو کوڑی کی لڑکی کے ساتھ شادی کر کے زندگی برباد کر لوں؟ No, Dad, no. پتر، میں تینوں پڑھایا لکھایا، محنت مزدوری کیتی۔ کوئی احسان نہیں کیا ہے ڈیڈ آپ نے۔ سب ماں باپ اپنی اولاد کے لیے کرتے ہیں، اور جتنا آپ نے انویسٹ کیا ہے نا مجھ پہ، اس سے بہت زیادہ کما کے دے چکا ہوں آپ کو۔ آپ کی یہ عیش و عشرت کی زندگی جمی کے پیسوں سے چلتی ہے dead. Please Dad, try to understand, this is my life. مجھے ڈیسیژن لینے دیں ڈیڈ۔ صحیح کہنا پترا، صحیح کہنا۔ معاف کر دئیں بھراوا، معاف کر دئیں۔ او میرے پتر نوں باہر دی تہذیب نے بیڑا غرق کرتا اے۔ او ایہنوں باہر دی تہذیب کھا گئی یار۔ مینوں معاف کر دئیں، میں اج تیرے اگے بڑا شرمندہ واں۔ او میں بڑا شرمندہ واں، بڑا شرمندہ۔ تیرا کوئی قصور نہیں اللہ دتیا۔ چل دھیے چلیے، ساڈا ہن ایتھے کجھ نہیں۔ نہیں ابا جی، او میں چل دھیے چلیے۔ میں نہیں جانا۔ آ چلیے دھیے چل۔ وڈیاں جائیداداں تے دولتاں والیو، اک گل یاد رکھنا اے، میں تہاڈی اٹ دے نال اٹ وجا دیاں گا، اٹ نال اٹ وجا دیاں گا، اٹ نال اٹ وجا دیاں گا۔ چل دھیے، چل چلیے۔ Thank you. کی اے؟ ایہدا کڈا کو ہوئے گا؟ اوئے غصہ نہ کر، پیسے چک توں۔ ایتھے تیری ماں اشرفیاں سٹدی۔ گل سن وی میری۔ ہاں۔ اک بڑی ہیرے ورگی کڑی اے، خوبصورت کڑی اے، مینوں فون ای کری جا رہی اے، کہندی میں تینوں فلم چ ہیرو لینا اے۔ آ توں فلانی۔ آسامی کھنچی آئے۔ Oh my God, really? Oh, Gujjar, sit there. Gujjar, I love you, Gujjar. گجر، وہ گجر بیٹھا ہوا ہے۔ یہ میرا جانو ہے۔ جانو! جانو! جانو، پلیز! جانو، give me look, جانو۔ جان، جانو۔ تھلے نہ گیو، ہتھ کڈھ لو باہر۔ اوئے، ہتھ کڈھ۔ میڈم، اوہ بچہ اے، دوزخ چ ایہناں دی وجہ توں سڑنا، دنیا چ اوہدی وجہ توں نہ سڑ جانا۔ اوئے گجر۔ Oh my God. Madam دی حالت بڑی خراب اے، میرے حوالے کر دیو۔ آہو، کالا لون چٹو، شاید تہانوں صبر آ جائے۔ نہیں تو آپ کو کس کے حوالے کریں گے؟ ہیلو۔ آپ کون؟ My name, I am Shama Rana. Oh, yes. Oh, you are Shama Rana? Yes, I am. I am Amar Rana. Why you say Mama Rana? Muammar Rana. Muammar Rana. میرے ناں چ وی اپنا پائی جا رہی۔ ایہہ شوکت چیمے دا اخیر اے۔ اوکے۔ شمع جی۔ یس۔ آپ لیٹ ہو گئی ہو۔ ہاں۔ اچھا۔ آپ لیٹ ہو گئی، اب میں کسی اور کی امانت ہو چکا ہوں۔ ہاں، صبح چنگڑی نے اپنا گلاس ایہنوں پوایا، کہہ لے اج توں بعد توں میرا بندہ اے۔ سیریسلی؟ توڑا پا کے چک۔ آپ ہو گئی؟ ہاں، آپ پڑھی ہیں؟ ہاں۔ کتنا پڑھی ہیں؟ میں ڈبل ایم اے کیا ہے۔ ڈبل؟ یس، ڈبل کیا ہے۔ کتنی زبانیں بول لیتی ہیں آپ؟ میں پنجابی، اردو اینڈ انگلش۔ چائنیز سمجھتی ہیں؟ I don't know about Chinese. میں چائنیز بولتا ہوں، مجھے بتائیں میں کیا کہہ رہا ہوں۔ مجھے نہیں۔ اچھا، چلو، say something. اے چی چو ما چی چی پی چا، چی ما گانجا پی چو چو پی چی، چی چی پی چی، چی چی پی چی۔ بہت اچھے، مینوں سمجھ لگ گئی۔ کیا؟ کہندا توں تے میں بھین بھرا واں، گنجے نال میں ایہدا رشتہ کراواں گا۔ تے گنجا بعد چوں۔ Oh, so cute. السلام علیکم۔ السلام علیکم۔ ایہہ توڑی والی گڈ تیری اے؟ گڈ توں مراد تہاڈی اگے سنڈاں دے پچھوں جیہڑی انج ہوندی؟ نہیں۔ پھیلی ہوندی۔ ہاں، نہیں، اوہ نہیں۔ جی، جی، آپ کے تو موبائل تو نہیں کہیں لیفٹ رائٹ میں؟ السلام علیکم۔ السلام علیکم۔ بیبی، کیا کھائے جا رہے ہو؟ رکھو اسے نیچے، بوتل کو منہ میں نہیں ڈالتے۔ بیبی ول دھیان نہ کر، تیرے میرے وچوں ہوئے گا، اوہدے ول دھیان کریں۔ اپنا دوروں انج ای لگا مینوں کہ گجراں دا یام اے تے سائیڈاں تے دو بھانڈے ٹنگے نیں۔ ارے آ جا ہن، گھٹ پی نہ نکل جی۔ آسامی کھنچی آئے۔ Oh my God, really? Oh, Gujjar, sit there. Gujjar, I love you, Gujjar. گجر، وہ گجر بیٹھا ہوا ہے۔ یہ میرا جانو ہے۔ جانو! جانو! جانو، پلیز! جانو، give me look, جانو۔ جان، جانو۔ تھلے نہ گیو، ہتھ کڈھ لو باہر۔ اوئے، ہتھ کڈھ۔ میڈم، اوہ بچہ اے، دوزخ چ ایہناں دی وجہ توں سڑنا، دنیا چ اوہدی وجہ توں نہ سڑ جانا۔ اوئے گجر۔ Oh my God. Madam دی حالت بڑی خراب اے، میرے حوالے کر دیو۔ آہو، کالا لون چٹو، شاید تہانوں صبر آ جائے۔ نہیں تو آپ کو کس کے حوالے کریں گے؟ ہیلو۔ آپ کون؟ My name, I am Shama Rana. Yes. Oh, you are Shama Rana? Yes, I am. I am Amar Rana. Why you say Mama Rana? Muammar Rana. Muammar Rana. میرے ناں چ وی اپنا پائی جا رہی۔ ایہہ شوکت چیمے دا اخیر اے۔ اوکے۔ شمع جی۔ یس۔ آپ لیٹ ہو گئی ہو۔ ہاں۔ اچھا۔ آپ لیٹ ہو گئی، اب میں کسی اور کی امانت ہو چکا ہوں۔ ہاں، صبح چنگڑی نے اپنا گلاس ایہنوں پوایا، کہہ لے اج توں بعد توں میرا بندہ اے۔ سیریسلی؟ توڑا پا کے چک۔ آپ ہو گئی؟ ہاں، آپ پڑھی ہیں؟ ہاں۔ کتنا پڑھی ہیں؟ میں ڈبل ایم اے کیا ہے۔ ڈبل؟ یس، ڈبل کیا ہے۔ کتنی زبانیں بول لیتی ہیں آپ؟ میں پنجابی، Urdu and English. Chinese سمجھتی ہیں؟ I don't know about Chinese. میں چائنیز بولتا ہوں، مجھے بتائیں میں کیا کہہ رہا ہوں۔ مجھے نہیں۔ اچھا، چلو، say something. اے چی چو ما چی چی پی چا، چی ما گانجا پی چو چو پی چی، چی چی پی چی، چی چی پی چی۔ بہت اچھے، مینوں سمجھ لگ گئی۔ کیا؟ کہندا توں تے میں بھین بھرا واں، گنجے نال میں ایہدا رشتہ کراواں گا۔ تے گنجا بعد چوں۔ Oh, so cute. السلام علیکم۔ السلام علیکم۔ ایہہ توڑی والی گڈ تیری اے؟ گڈ توں مراد تہاڈی جے اگے سنڈاں دے پچھوں جیہڑی انج ہوندی؟ نہیں۔ پھیلی ہوندی۔ ہاں، نہیں، اوہ نہیں۔ جی، جی۔ آپ کے تو موبائل تو نہیں کہیں لیفٹ رائٹ میں؟ السلام علیکم۔ السلام علیکم۔ بیبی، کیا کھائے جا رہے ہو؟ رکھو اسے نیچے، بوتل کو منہ میں نہیں ڈالتے۔ بیبی ول دھیان نہ کر، تیرے میرے وچوں ہوئے گا، اوہدے ول دھیان کریں۔ اپنا دوروں انج ای لگا مینوں۔ کی؟ کہ گجراں دا یامہ اے تے سائیڈاں تے دو بھانڈے ٹنگے نیں۔ اُرے آ جا، ہن گھٹ پی نہ نکل جی۔ اور یہ ہے کون اتنی؟ ایہناں نوں تسی پہچاندے؟ نہیں۔ اوہ پرانی فلم ویکھی شعلے؟ ہاں جی۔ اوہ جیہڑا بابا پوڑیاں چ نہیں اتردا، جیہڑا کہ کہندا، "ہاں، بسنتی۔" ہاں۔ ایہہ اوہ نیں۔ ہاں۔ Nice to meet you, sir. Thank you. تسی فوڈ پانڈا چ او؟ نہیں تو؟ پچھے بیگ ٹنگیا نا۔ دیکھنا تہاڈے واسطے شوارما نہ رکھیا ہووے۔ میں کہیا تہاڈے گھر سیف نہیں ہیگی؟ ہے، تین تین ہے۔ تے فیر سارا سامان آپ چکی پھردے او۔ شمع ہے شہزادی۔ شمع، اک قسم، قسم صحیح صحیح۔ نہیں، میں نہیں۔ صحیح صحیح، قسم صحیح دسیں۔ اس کو ٹائٹ کروا لی ہے۔ ہاں، تینوں قسم صحیح دسیں۔ دسیں گا؟ ہاں، ہاں۔ ایہہ جدوں بارش ہوندی اے، ہاں، ہاں۔ نہ تیرے اگوں پیر بھجدے ہونے، نہ پچھوں۔ جے توں خشک رہنا اے، مینوں دسیں، میرے کول وی جگہ اے۔ او سنے تیری۔ او ویکھو اللہ دی رحمت دے اُتے۔ ہاں۔ او جیہدا وی مال کھاوے، اوہنوں لگدا اے۔ میں نہیں کھاتی۔ بڑی گل اے۔ Oh, my love, my life. چلو جاؤ، پانی گرم رکھو۔ وچ بیڑی دے پتے پا لئیے۔ ابا جی، تہانوں پکا یقین اے مینوں مار دے گی؟ اوہدے کولوں بچ۔ کیوں؟ اوہنے تاں کل سنڈے تے لگدے ہتھ پھیرے، سنڈے دا منہ ویکھ کے کہندا، "شمع میں انج نہیں۔" کتنی ٹھنڈ بڑی ہے، اس کو کتنی ٹھنڈ بڑی ہے۔ کیا سمجھ آئی بی بی آپ کو؟ اب چھوڑ دیں، بچوں کو خراب نہ کریں۔ کئیوں کے بچے خراب کر دیے، کئیوں کے باپ خراب کر دیے آپ نے۔ میں نے کسی کا، جی، جی۔ وہ بچہ خراب کرنا ہے، میں نے یہ گجر نہیں بیٹھا ہوا۔ ایہہ گل سنو۔ جی صاحب جی۔ ایہہ تھانیوں آئی اے؟ کیوں نہیں؟ پچھوں سجی نا۔ ڈیڈ، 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 یہ جولی ہے، میرے پیچھے لندن سے آئی ہے۔ اچھا، تیرے پچھے لندن توں آئی اے؟ یس۔ آ تیرے صدقے جاواں، توں وی نال ای آیا ایں۔ چلو، کوئی بات نہیں۔ ببر شیر، لو you. اے جمی باؤ، جی۔ جمی بھائی، تہاڈا ای؟ یا، تے میری گرل فرینڈ ہے۔ My friend. میں اگے حیران ساں، بغیر جے بندہ خالی ہتھ کیویں آ سکدا؟ ڈاکٹر دا مال اے، ڈاکٹر دا مال اے۔ کوئی ایسی بات نہیں۔ So dirty، ہاں؟ This is my best friend ہے۔ Yes. بہت اچھی۔ یہ ہے وہ جولی جس سے میں شادی کروں گا، ڈیڈ۔ اوکے۔ دیکھیے۔ He's your father? Yeah, my father. Oh, give me hug, Dad. ہالے نواں ای لگا ای۔ Okay, Dad, I hold here. سارے۔ I hold your جپھی, Dad. نو جپھا۔ Okay, okay, no problem. چلو آؤ، تمہیں میں اپنا گھر دکھاؤں اور اپنا سویٹ روم دکھاؤں۔ آؤ میرے گھر۔ Hello, everyone. Hello. Hi. Oh, selfie, selfie, selfie. Yeah, yeah, sure, sure. Okay, okay, okay. اوئے ہوئے۔ باہر نکلو، غریب غربا۔ لا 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 لا، ایہہ لنڈے دی گنڈھ کون کھول گیا؟ تم کون ہے؟ میں جمی، اس گھر کا مالک۔ او جمی، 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 جمی۔ یا، یا۔ او بیبی۔ یس۔ لندن میں ہم جمی نام کا ڈوگی رکھتا ہے۔ ہاں، یس، یس، یس۔ او یس۔ یعنی کہ ڈوگی، یعنی کہ کتا۔ او یس۔ آپ دونوں کے نین نقش بھی بتا رہے تھے، آپ دونوں بھی کتی نسل کے ہیں۔ او نو۔ انکل، آپ کے خواب میں انگریز آتے ہیں؟ او یس۔ لنڈا اتار کے سویا کریں۔ او بیبی۔ یس۔ لندن میں ہم جمی نام کا ڈوگی رکھتا ہے۔ ہاں، یس، یس، یس۔ او یس۔ یعنی کہ ڈوگی، یعنی کہ کتا۔ او یس۔ آپ دونوں کے نین نقش بھی بتا رہے تھے، آپ دونوں بھی کتی نسل کے ہیں۔ او نو۔ انکل، آپ کے خواب میں انگریز آتے ہیں؟ او یس۔ لنڈا اتار کے سویا کریں۔ او بیبی۔ یس۔ Dirty man. Third class person. Yes. Okay. Hello. Shut up. 7 Up. غریب آدمی، غریب آدمی، 7 اپ، نو بلیک لیبل۔ چاچا جی، تہاڈی امی ستو پیندی مری اے۔ Black label. او نہیں مار دیا۔ Baby. Yes. Yes. What's your name, please? My name is Jimmy, owner of the house. That's good. What you can do now? ہیں جی؟ I say, what you can do? کھوتی دی اے بچی، اونی انگریزی بول جنی مینوں ڈائریکٹر نے کہی اے۔ اینی مینوں آؤندی نہیں جنی توں بولی جان ڈئی۔ چھوٹا بیٹی کتنا خوش ہو رہے ہیں۔ خوش ہو رہا ہے آپ کو دیکھ کے، آپ میں سے ہو گیا میرے میں۔ Okay, G. Tell me. Yes. You have so many question for me? خالہ جی، سدھی زبان چ کہو، کی کہندے ہو؟ خالہ جی۔ Yes, yes, sorry. Yes, tell me now. Yes, yes, yes. حکم کریں، آپ بہت خوبصورت ہیں۔ Thank you so. So beautiful. ادھر آرام نال ویکھ، ادھر ہن مزہ وی لینا کہ صرف خراب کرنا؟ مزہ، مزہ۔ ایزی پھر۔ ہاں۔ So beautiful girl. Thank you. بہت پیاری ہیں آپ۔ بہت شکریہ۔ شادی ہوئی ہے آپ کی؟ نہیں، نہیں، ان ٹچ، 0 میٹر۔ او، کیا جی؟ ان ٹچ، 0 میٹر۔ اوئے واڑا گجراں دا جے۔ اے یار سنو گے پھر کہ کی ہویا ہن؟ اوکے۔ آپ ہی چپ کرا لیں۔ Okay, okay, okay. یس۔ کی کہہ رہے ہو؟ ان ٹچ، 0 میٹر۔ اے واڑا گجراں دا، اے گل تے خسرا نہیں کردا۔ ان ٹچ 0 میٹر۔ دسو چاچا جی۔ میرے ساتھ کیا تعلق ہے؟ تہاڈے نال وی غلط تعلق ہے، پرے ہو جاؤ، تہاڈی بو، تہانوں اپنی ہمک دا نہیں پتا۔ تمہارے اپنا بٹن کھلا ہے۔ اچھا جی۔ آپ شادی کریں گے مجھ سے؟ شادی کرنے کے لیے میری تمہارے لیے کچھ سم شرطیں ہیں۔ بتائیں، بتائیں، آپ تو عورت ہیں، ہم تو خسرے کی مان کے پتوں کی چلے جاتے ہیں۔ ہاں، میری پہلی شرط۔ کیا؟ میری پہلی شرط یہ ہے کہ میں جہاں مرضی جاؤں، تم مجھ پہ کوئی پابندی نہیں عائد کرو گے۔ لیٹ آؤ گی؟ Of course. کتنے بجے آؤ گی؟ یہ صبح 5-6 بجے کے قریب۔ ٹھیک ہے، پھر روٹی لیتی آنا۔ ہاں۔ اچھا، اک کنجر ہوئے تو بھکھے مر گئے۔ بھئی، بڈھی کم تے گئی، سانوں کیہڑی بےبے نے پروٹھے تل کے دینے نیں؟ میری دوسری شرط۔ کیا؟ دوسری شرط یہ کہ میں جیسے مرضی کپڑے پہنوں، ہاں، تم مجھے روکو گے نہیں۔ او میرے والا، توں جو مرضی پا۔ تیرا اپنا گھر ہے، تیرے دیوراں جیٹھاں دا وی دل لگا رہے گا۔ اچھا۔ میں باہر آواں گا، پتہ لگنا آیا سی تے ویر تے پیزا لے گیا بھابی واسطے۔ میری تیسری شرط۔ وہ کون سی؟ میری تیسری شرط یہ ہے کہ مجھے کوئی بھی یار سجن مجھے میرے گھر پہ ملنے آئے گا نا، تم اس کو روکو گے نہیں۔ کتنے آئیں گے؟ یہی کوئی 35-36۔ نہیں، نہیں، اینا کنجر نہیں ہویا جانا۔ دو چار ہون تے بندہ کزن کزن کہہ کے ٹپا دیندا ہے۔ نالے مینوں تے لگدا جنی واقفیت تہاڈی ہے نا، میری تے واری سال بعد آؤنی۔ صحیح دسو، تسی ویاہ کرنا کہ جگہ دا بندوبست کرنا؟ اچھا، میری آخری، بلکہ فورتھ۔ اچھا۔ وہ بات میری یہ ہے کہ، کیا؟ اپنی ساری پراپرٹی میرے نام لگاؤ گے۔ او پاگل ہے، اسی مسلمان ہاں، اسی اپنا دل، گردہ، ہر شے بڈھی دے ناویں۔ اچھا۔ اسی تے او لوک آں، بہترین تیار ہو کے بڈھی نوں کہہ رہے ہوندے، 1000 تے ہور دے دے۔ میری آخری اور VIP۔ کیا؟ اوکے۔ وہ شرط یہ ہے کہ تم اپنے پیرنٹس کو، do you know parents? ماں باپ۔ آف کورس، اپنے والدین کو دھکے مار کے گھر سے باہر نکالو گے۔ نہیں، یہاں پہ آپ رانگ ہو گئی میڈم، کیونکہ چاہے میرا بدن اور میرا رہن سہن مغرب کا ہے، ہاں، لیکن میری پیدائش اور میری تہذیب مشرق کی ہے۔ ہاں، ہاں۔ ہمیں شادی کے بعد ماں باپ کو دھکے دے کے گھر سے نہیں نکالا جاتا۔ اچھا۔ ان کو ہمیشہ اپنے سر کا تاج بنایا جاتا ہے، کیونکہ آپ جیسی بیویاں تو ہزاروں مل سکتی ہیں، لیکن ماں باپ ایک دفعہ چلے گئے تو دوبارہ نہیں ملے۔ کیا کہنے تمہارے۔ ادھر آؤ، ادھر آؤ۔ موٹی دیا پترا، اے وی میرا پیو سی، کوئی لیلا بجا سی؟ کے لیلا؟ او تہاڈی بھین نوں، نشادیاں کوٹھے ٹپنی اے توں۔ سانوں دھکے مارے سی او۔ تسی کی سمجھیا میں تہانوں پچھانیا نہیں سی؟ میں تہانوں آندے ہی پچھان لیا سی اس لگڑ بگے نوں ویکھ کے۔ ہاں۔ جی۔ ایہدی سمیل ہی دس دیندی کہ میں کھلوتا۔ اچھا۔ Latest perfume. لیکن میں مننا اس دن میری بہت غلطی سی۔ بالکل۔ میں تیرے نال بڑی زیادتی کیتی۔ زیادتی؟ توں میری بھین کڈھ دتی دھکے مار مار کے۔ کتے جا کے کہویں گی تے سہی نا، نعیم نے میری بھین کڈھی سی۔ اچھا۔ اور تے دسیں مینوں چھل کے رکھ تا اوہنے۔ ہاں، اچھا۔ گل ایہہ وے کہ غلطی میری ہے۔ ہاں۔ لیکن اوہدے چ بہت زیادہ غلطی اس نشے دی سی، جیہنے میری اکھاں دے اتے خود غرضی دی پٹی بنھ دتی۔ اچھا۔ جیہنے اچھے تے برے دی پہچان نہ رہن دتی۔ اس لئی کسے سیانے نے سچ آکھیا ہے۔ کی؟ نشہ اوہ جیہڑا اندر جگاوے، حسن اوہ جیہنوں ویکھیاں اکھ چ میل نہ آوے، عورت اوہ جیہڑی رج کے وفا کماوے، مرد اوہ جیہڑا اپنا قول نبھاوے، تے مرشد اوہ جیہڑا سدھی راہ وکھاوے۔ واہ، کیا کہنے تیرے۔ وعدہ کرنا تیرے نال۔ کی؟ اج توں بعد تینوں بھین بنا کے رکھاں گا، آ جا میرے نال۔ چل توڑ دے فیر۔